لو ہاں جی بابا جی، چیک کرو، استری ہو گئی ساڈی نویں ہے۔ تسی لک چیک کر سکدے ہو۔ ایہہ دیکھ لو، فیر نہیں آکھو کہ ماموں پاکستانی نے تہانوں دسیا نہیں۔ ایہہ دیکھو، ایہہ نویں استری ہے، اپروں ایہہ ساری گئی سی ٹوٹی دی۔ تے جیہڑا جناب پہلاں کرنے آں اسی ویڈیو دا آغاز، فیر تہانوں دسنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں پتہ ہے کہ جیہڑا تہانوں دسیا کہ ماشاءاللہ اج 12واں روزہ ہے، 12واں روزہ ہی اج میں اج نہ بنایا۔ تے اج 12واں روزہ ہے ماشاءاللہ، تے الحمدللہ دوسرا عشرہ مغفرت شروع ہے۔ تے اپنیاں دعاواں چ سانوں وی یاد رکھیا کرو، تے جیہڑا نا اپنے واسطے وی دعاواں کرو تے ساڈے واسطے وی کرو، اور گج وج کے دعاواں کرو۔ تے بڑا ہی برکتاں والا، رحمتاں والا مہینہ جا رہیا، جے رہ گئے جے تھوڑے جے دن، فیر مہینہ دوبارہ زندگی چ آوے نہ آوے، کوئی پتہ نہیں۔ تے اس واسطے خوب عبادتاں کرو، ریاضتاں کرو تے اپنیاں دعاواں یاد رکھو۔ تے ایہہ تہانوں دس رہیا ساں کہ جیسا کہ استری جیہڑی ہے ساڈی ایہہ ٹوٹ گئی سی، گھر والے آہندے جی ایہنوں سٹ دیو تے ہن نویں لے آؤ کیونکہ خراب ہو گئی۔ میں کہیا اچھا دیو ہاں، ایہہ تک لو۔ اساں جی پوزیشن بالکل کر چھوڑی ہے نویں نکور، اساں بازاروں لیاندا ہے ایہہ دستہ بٹ صاحب نے، تے انہاں نے نواں دوبارہ لا چھوڑیا۔ تے بٹ صاحب نے خود ہی لایا ہے، اوہ آہندے جی میں آپے لا لواں گا۔ میں کہیا ٹھیک ہے۔ 250 دا دستہ ہے تے استری ہو گئی، تک لو، نویں چم چم کردی، ہر شے بہترین۔ تے پر چیزاں خراب ہوئی جا رہیاں، پریشانیاں اور مسئلے بندے جا رہے۔ تے باقی جیہڑا کہ نا اج موضوع تہانوں دسنا کہ اج بڑی پریشانی دا عالم ہے، بڑی ٹینشن، بڑی آوارگی دا ماحول ہے۔ تے ایہدی وجہ کی ہے، تسی سارے سوچدے ہووو گے ہن تاں چنگا بھلا بولدا سی، پر کے کریے، بولنا تے ہے، فیر دنیا دا نظام ہے، چلدا رہنا ہے۔ تے باقی پریشانی تے اپنی جگہ تے ہے نا، پریشانی دا عالم تے ہے، رہنی جیہی بات ہے نا۔ تے پریشانی دی وجہ کی ہے، کہ مسئلہ مسائل ہے کہ تہانوں پتہ ہے کہ بھئی ستھرا پنجاب اور کلین پنجاب جیہڑی سکیم چلی ہے نا، اوہدے تحت جیہڑا نا ساڈا جیہڑا نا نقصانات بہت ہوئے نیں۔ تے باقی تہانوں میں دسنا وا ساڈا کے نقصانات ہویا۔ میں اجے فی الحال گھر موجود ہاں، استری صحیح کروا کے لیاندی ہے۔ تے ہن میں اپنے بٹ نوں دیاں گا 100 فوڈ، انشاءاللہ تعالیٰ۔ 100 فوڈ دینے توں بعد فیر میں تہانوں لے کے چلنا دکان تے، فیر اوتھے چل کے میں تہانوں دسنا کہ میری پریشانی دا مسئلہ کی ہے اور کے وجہ ہے جی، تے ساڈے نال ہویا کی ہے تے بنیا کی ہے۔ تے دیکھ لو ساڈا دکان دا ماحول کی ہو گیا، ٹھیک ہے۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، تھوڑا جیہا وقفہ لاں گا۔ میں اپنے بٹ نوں پا رہا دانا شانا، دانا پا کے فیر چلنے آں دکان تے، تے فیر تہانوں ساری ڈیٹیل دساں گا اوتھے میں ہویا کی ہے تہانوں۔ اوہ سوری، تہانوں نہیں مینوں۔ تے ٹھیک ہے، ایہہ تک لو حورین آ گئی ٹیوشن نوں پڑھ کے ہن مساں ہی۔ تے جے نا ہن نویں پیا گیا، حورین روزہ تاں نہیں لگ رہا؟ ہیں؟ نہیں لگ رہا؟ میں روزہ رکھا ہوا ہے۔ تو پھر ویسے ہی دیکھیا جے، میں نے کہیا روزہ لگ رہا، کہندی ہے نہیں۔ تے میں کہیا روزہ ہے؟ تے کہندی ہے نہیں۔ تے تو روزہ ہے نہیں تے تینوں لگنا۔ حورین، ایسا کیوں کیا تم نے میرے ساتھ جوک؟ دیکھو سونیا نے کنا وڈا پرینک کیتا میرے نال۔ میں کہیا روزہ تو نہیں لگ رہا؟ کہندی ہے نہیں۔ تے میں کہیا روزہ ہے؟ کہندی ہے نہیں۔ حورین، ایسے تم بہت تیز ہو گئی ہو۔ عید کی شاپنگ کی ہے ابھی نہیں؟ ہیں؟ ابھی نہیں کی؟ آہندی ہے نہیں کیتی۔ تکو باہر کتنی گرمی ہے تے حورین نے کتنا موٹا سوٹ پایا ہے، پتہ چلدا پورا کمبل ہی ولیٹیا اس اوپر۔ حورین، گرمی نہیں لگتی؟ کہسی نہیں۔ گرمی نہیں لگتی؟ نہ، گرمی نہیں لگتی۔ تے باقی ایہہ سماچار نے جی سارا، تے باقی انشاءاللہ تعالیٰ ہن اسی چلنے آں اوپر، استری رکھی ہے، تے باقی انشاءاللہ تعالیٰ بٹ نوں دینے آں کھانا، تے فیر جیہڑا نا انشاءاللہ تعالیٰ جیہڑا کے کہندے نیں، تہانوں دکان تے دسنے آں چل کے کہ بھئی جیہڑا کے ماحول ہے تے کے سماچار ہے۔ تسی ساڈے نال جڑے رہو، بڑا مزہ آنے والا، بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ تے تک لو حورین نے ساریاں بتیاں ویہڑے دیاں بند کر چھوڑیاں، میرا غبار کر چھوڑیا جی۔ A few moments later. اساں پا چھڑیا جی 100 فوڈ، چیک کر لو۔ ڈونگا ہو گیا ساڈے تھلے، ساڈے بھرا واسطے اسی۔ تے اسی پا چھڑیا جی، گرمی سمجھو تو سٹارٹ ہو گئی ہے فیر بابا جی۔ ہن تے دھپ جیہڑی ہے تک لو، پورے پہاڑاں نال دھپ رہندی ہے، جیکو میکو۔ تے دھپ بڑی تیز ہو گئی ہے۔ لو ہاں، گڈی وچ دیکھو، آئے نیں برتن لکوڈ دینا، برتن دھونا۔ لو جی، اسی پا چھڑیا طوطیاں نوں راشن، تے ہن چلیے اسی تہانوں دکھانے آں اپنا کبوتر دا بچہ جیہڑا ساڈا، ماشاءاللہ ہن بچہ نہیں رہیا، وڈا ہو گیا الحمدللہ۔ ایہہ تکو، ایہدا سٹائل تکو بہنے دا۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ ساڈا مشکا، اوئے ہوئے، ایہدی تے گل ہی نہ تسی کرو۔ ایہدے توں کون نہیں واقف اس مشکے توں؟ پورے بھاراں نال بابا جی مشکا جیہڑا نا، آہدا اک وار چھڈو میدان وچ، تے فیر تکو میں کیسیاں دھمالاں پانا۔ میں کہیا نا، اجے ساہ لے تھوڑا جیہا، تے فیر تینوں انشاءاللہ تعالیٰ کرنے آں دوبارہ۔ تے باقی لو جی، انشاءاللہ تعالیٰ اسی فارغ ہو گئے کماں توں، تے ہن چلنے آں دکان تے۔ بلا تاخیر جیہڑی ساڈی پریشانی آ، تہانوں دسنی آ کہ کیہ ہے۔ تسی دیکھو گے، آکھو کہ واقعی زیادتی ہے، ساڈا کتنا نقصان ہو گیا۔ اوہو، پر آہندے نا وی پریشانی ہو کے وی تے لبھنا تے کجھ نہیں۔ تے اس واسطے بار تہاڈے نال شیئر کرنی ضروری ہے۔ تے چلنے آں دکان تے ہن، تے فیر تہانوں دسنے آں کہ آخرکار ساڈا ہویا کی ہے تے ساڈا نقصان کتنا ہویا۔ A few moments later. لو ہاں جی، اسی پہنچ چکے ہاں شاپ تے، تے تہانوں دسنے آں کہ ساڈی پریشانی دی کی وجہ ہے تے کی مسئلہ درپیش ہے ساڈے نال۔ تہانوں شاید پتہ تے لگ ہی گیا ہووے گا، پر تہانوں نہیں پتہ لگے گا، میں کلیئر کٹ دسنا ہے۔ ایتھے پئی ہوندی سی ساڈی ڈولی، تہانوں شاید ساریاں نوں یاد ہوئے گا، میدان چ شاپ ہے ساڈی۔ تے ایہہ چیک کرو۔ تے ایہدے وچ تسی تبدیلی دیکھ سکدے ہو۔ ایہہ داخل تے کھڑے تے نا، ایتھے ایہہ کنڈے شنڈے لگے۔ تے ایہہ کنڈا لگے، اک ایہہ کنڈا لگے ہے، جتھے اسی ڈولی بند کردے ہوندے ساں۔ تے ایہہ دیکھ لو جناب عالی، ایہہ نا ڈولی دا کوئی نام و نشان نہیں۔ ڈولی کتھے گئی ہے، کی ہویا ہے، کی بنے، ایہہ تہانوں میں دسنا۔ میں پہلاں تہانوں میں پلیس چیک کروا لواں کہ وی جیہڑا نا، ایہہ دیکھو جناب عالی، کہ وی جیہڑا نا ڈولی کونی ہے، ڈولی اپنی جگہ توں غائب ہو چکی ہے۔ تسی دیکھ چکے ہو۔ ہن تہانوں میں لے کے چلنا اندر تے ایہہ تہانوں دکھانا ماحول سارا کہ وی ساڈے نال ہویا کی ہے، بنیا کی ہے ساڈے نال۔ ایہہ دیکھو سنگیو، ایہہ ڈولی ساڈی اندر شفٹ ہو گئی ہے۔ اوہو، ایہہ دیکھ لو، ساڈا لکھ روپیہ ہے پیا گیا پانی وچ۔ ایہہ تسی دیکھ لو، ڈولی نہیں ہے، ڈولی تے تہانوں دسنا وی لگے، جیہڑا ڈولی دے اندر باقی ساز و سامان سی، جیہڑا وکھری اندر سیٹنگ ساری بنائی سی، ایہہ چیزاں لا کے اوہ اساں ایتھے اندر رکھ لئی۔ چیک کر لو دکان اندر۔ تے ہن تسی مینوں ایہہ دسو، ایتھے میں رکھدا ساں اپنی کرسی، ٹھیک ہے، ہن ایتھے میں کرسی رکھاں، تسی مینوں ایہہ سمجھاؤ سارے دوست، بھین بھرا جیہڑے جیہڑے مینوں دیکھ رہے ہو، ہن ایتھے میں رکھدا ساں کرسی، کرسی رکھ کے میں بہندا ہوندا ساں ایتھے۔ ہن ایتھے میں کرسی رکھاں یا ایہہ ڈولی رکھاں، میں کتھے رکھاں؟ دفعہ کرسی رکھاں گا تے کرسی ہن ساڈی ایہہ آ گئی ہے۔ ایہہ اساں رکھی ہے ہن، نہ ایدھر وی جانے دی جگہ کونی اتنی، ایدھر بیٹری ہے، ایدھر سامان ہونا، کرسی میں رکھی ہے۔ ایہہ میں کھلوتے ہاں بس، کھلون دی جگہ ہن، نہیں تے ایتھے اگے اسی لیٹ جاندے ساں، تہانوں پتہ کھاندے پیندے ساں، تے ہن اساں ایتھے ڈولی شفٹ کر دتی ہے۔ مگر اینی وے، تسی ایہہ تے گل چھڈو نا، ایہہ تہانوں دسنا کہ ساڈے نال ہویا کی ہے تے ڈولی ساڈی اندر کس طرح آ گئی اور کیوں آ گئی ہے، وجہ کی ہوئی ہے ساڈے نال، کہ ٹریجڈی ہوئی ہے ساڈے نال کہ جیہدی وجہ توں سانوں ایہہ سامان سارا ڈولی دا اندر لانا پیا۔ ایہہ میں تہانوں دسنا ہن سارا سکون نال تے تسلی نال۔ فیر تسی کہو گے کہ وی ماموں پاکستانی جیہڑا پریشانی دے عالم وچ ہے نا، بالکل ٹھیک ہے پریشان، کیونکہ میری پریشانی رائٹ بندا ہے میرا کہ وی جیہڑا نا میں جیہڑا نا سرکار کہ میری ڈولی اندر آ گئی ہے۔ ایہہ سرکار عالی کہ ہن تہانوں میں دسنا ہویا کی ہے کہ تہانوں پتہ ستھرا پنجاب، کلین پنجاب دی جیہڑی مہم چل رہی ہے نا، اوہدے وچ آن کے پہلاں تے باہر تہانوں میں تھڑا جس طرح دکھایا ہے، ایہہ 3 فٹ دی پہلاں وی اک واری عمران خان دے دور چ وی رولا بنیا سی تے ساڈا تھڑا وڈا سی، میں آکھیا جی 3 فٹ تک اجازت کر لو، اسی اوہ کر لیا، 3 فٹ تک ڈولی شولی بن گئی۔ تے پر مسئلہ ایہہ بنیا کہ سرکار کے جیہڑا نا ہن انہاں نے پہلاں آکھیا جی 3 فٹ تک تہانوں اجازت ہے، تسی باہر سامان شان رکھ سکدے ہو۔ تے پر ایہہ ہن کوئی دناں توں انہاں نے آکھیا کہ جناب عالی کہ جیہڑا نا ایہہ ڈولی چک لو، نہیں تے اسی جیہڑا نا اینوں بھن تروڑ کر دیاں گے سرکار عالی۔ تے ہن جیہڑا جے پہلاں اک وار انہاں آکھیا، دو وار آکھیا، فیر انہاں نے کل سانوں وارننگ دتی، آواز نہیں کرنا، آکھیا جی وی اینوں چک لو تسی، بہتر ہے اپنے طریقے نال، نہیں تے اسی اپنے طریقے نال بھن دیاں گے، فائدہ کوئی نہیں، نقصان ہوئے گا تہاڈا۔ نقصان تے خیر ساڈا آلریڈی اونج وی ہو گیا، کہ میں تاں تہانوں دی ویڈیو نہیں بنا سکیا دکھ دے مارے، کیونکہ تہانوں پتہ جیہڑے صدمہ ہوندا نا، انسان ہر شے بھلی ہوندی ہے۔ نہیں تے میں تہانوں دی ویڈیو بنا کے دسنی کہ جس طریقے نال اساں بھنی ہے۔ دیکھو کتنی پیاری، 1 لکھ روپیہ میں اس وقت، اج توں 5-6 سال پہلاں انویسٹ کیتا سی، ہن تے خیر ہور زیادہ لگدا۔ تے میرے لکھ روپے وچ پانی پھر گیا جناب عالی سارا۔ تے جیہڑا نا 1 لکھ میرا اس ٹائم ساری ڈولی تے خرچہ آیا سی۔ تے خالی جیہڑا جس نال میں ڈولی نوں بند کردا ہاں نا، 20 ہزار دا تے خالی اوہ سٹینڈ بنیا سی۔ تے باقی ایہہ 25-30 ہزار روپے دا جیہڑا زیور لگے نا، ایہہ میں لاہوروں بنوایا سی۔ فیر ایہہ جیہڑا سیٹ سارے لگے نا بہترین 1 کیرٹ دے۔ اس توں بعد فیر ڈولی بنی سی اوہ وکھری۔ میرا تقریباً آلموسٹ، میں زیادہ نہ کہہ سکدا تے پر مینوں صحیح یاد نہیں، 6 سال ہوئے، میں کم و بیش لکھ روپیہ تقریباً میرا خرچہ آیا سی تے لکھ روپے دا ساڈا نقصان ہو گیا۔ اوہ میں ساری فیر جیہڑا اپرلا ٹاپ، تھلواں ٹاپ سی نا ڈولی دا، اوہ سرکار میں بھن کے سٹ چھڑیا، شیشے لاہ لئے اوہدے، تے باقی جے ڈولی کڈھ کے اوہ تہاڈے سامنے پئی ہے۔ ایہہ تسی دیکھ سکدے ہو کہ بھئی سرکار، ایہہ دیکھ لو، کوڈیاں دے پاس ادھر ادھر رکھی۔ ہن دیکھاں گے کتھے رکھی ہے، ایہدا حال اسی کی کرنے آں، ہن کتھے لے کے جانے آں ایہدا کی، کیونکہ ہن اتھے تک ایہہ آ تے گیا پر ایہہ گندا ہو جائے گا، دھوڑ مٹی پوے گی۔ کوئی شیشہ اک ہور چیز ہوندی ہے، اتھے ہن اسی شیشہ وی نہ لا سکدے، دکان چھوٹی جیہی ہے۔ تے دوئے نمبر تے ایسا رکھاں گے دھوڑ مٹی، دوئے نمبر تے ساڈے بہن دی جگہ کوئی نہیں رہی۔ ایہہ تے ویسے اسی عارضی طور تے اندر رکھ لیا۔ تے ایہہ ساری پریشانی جے ماموں پاکستانی نال ٹریجڈی ہوئی ہے، تے بس جیہدی وجہ توں میں بڑا پریشان ساں۔ فیر میں سوچیا کہ ہو سکدا ہے، کوئی گل نہیں، ایہہ تے زندگی دے نال نال ہے۔ تے ہن اساں انہاں نے ہے جی تالے جتھے وجنے نا شٹر دے، اس توں باہر کوئی نہ ہووے، تالیاں توں اندر چیز ہووے۔ تے ہن اساں نے تاں سارا خالی کر چھوڑیا جناب، آ تاں تھڑا جیہڑا ہے سی ساڈا، ایہہ اساں خالی کر چھوڑیا۔ تے ہن کوئی مسئلہ مسائل نہیں رہیا، تک لو کھلی جگہ ہو گئی ہے، بہترین ماحول ہو گیا۔ تے ایہہ ساری پریشانی سی جیہڑی تہانوں میں دسی ہے۔ تے باقی ہن دیکھ لو اس ڈولی دا حال، تسی وی دسو کمنٹس کر کے وی ایہدا کی کیتا جائے۔ کدی میں انہاں نوں چک کے سٹور چ رکھ دیاں گھر، کدی کجھ سوچ رہے ہیں، کدی کہہ رہے ہیں کہ سیل کر دیاں، پر بازار وی وچارے کی کرن، جو وی جیہڑا ساڈے حال ہی پھسے ہن کہ بھئی کئیاں بندیاں نے چک چھوڑیاں، کئیاں نے رکھیاں، دسو کی کرن۔ تے پر اینی وے اساں چک چھڈی ہے۔ اوہو، ایہہ جے ساری سرکار جیہڑی تہانوں سچویشن میں دس چھوڑی ہے۔ تے امید کرنا تہانوں ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، شیئر کرو اور کمنٹس کر کے ضرور دسو، اپنی رائے دا اظہار کرو، سانوں حال دسو اسی ہن کی کریے گا۔ سمجھ ساڈا تے لکھ روپے پانی پھر گیا، اسی شیشے سارے اوہدے لاہ لو چھڑے، ڈولی ساری بھن چھڑی ہے۔ پر فیر وی تسی کمنٹس کر کے ضرور دسو، تہاڈے کمنٹس دا انتظار رہے گا۔ تے اگر میرے چینل کسے بھین بھرا نے اجے تک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرا چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دبا دیو، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے، اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے ضرور اپنی رائے دا اظہار دیو تے مینوں دسیو کہ بھئی جیہڑا نا اسی ایہدا ہن کی کریے اس ڈولی دا۔ ڈن کرو۔